تے آپ فرماندے نے سارے جنتی اللہ نو انج ویکھن گے جویں تسی 14ویں رات دا چن ویندے ہو۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر بات اس مقام تے پہنچی کہ ماہ رجب حرمت والا مہینہ، اور اس حرمت والے مہینے دے اندر سانو حکم دیتا گیا فلا تظلموا فیہن انفسکم، کہ اس مہینے دے اندر تساں اپنے آپ تے ظلم نہیں کرنا، گناہ نہیں کرنے، اللہ دیاں نافرمانیاں نہیں کرنیاں۔ لیکن ساڑھے معاشرے دے لوگاں نے جتنا گناہ تو روکیا گیا اتنے ہی زیادہ گناہ کیتے، پھر چھوٹے گناہ نہیں بلکہ کبیرہ گناہ کیتے، شرک جیسا کبیرہ گناہ کیتا۔ 22 رجب نو غیر اللہ دے نام دے کنڈے بھر کے اللہ دی ذات دے نال شرک کیتا، اور پھر شرک تو بھی اگے آ جاؤ، بدعت دی بھی انتہا نہ رہی۔ اس مہینے نو شرک دی بجائے بدعت دا مہینہ بھی بنایا گیا، اور یہ دعویٰ کیتا گیا کہ 27 رجب نو پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو معراج ہوئی۔ معراج دے نام تے بدعتاں ایجاد کیتیاں گئیاں، چراغاں کیتا گیا، لائٹنگ کیتی گئی، اور ایک ایسی تاریخ تے بنیاد رکھی گئی جیڑی تاریخ نہ اللہ نے دسی نہ او دے رسول نے دسی۔ دین اسلام دے اندر جیڑی چیز انساناں دی ہدایت واسطے ضروری سی، اللہ نے او دا ایک ایک جز، ایک ایک رکن او دا محفوظ کر دیتا۔ نماز دا ایک ایک رکن محفوظ کیتا، ایک ایک جز محفوظ کیتا، ایک ایک لفظ محفوظ کیتا، ایک ایک حرکت محفوظ کیتی۔ اسی طرح اللہ دی ذات نے جیڑی چیز واقعہ معراج دے اندر ساڈے واسطے باعث ہدایت سی، وہ ایک ایک شے نو ساڈے واسطے محفوظ کر دیتا، اور جیڑی شے نو محفوظ ہی نہیں کیتا گیا، جیڑی شے دے بارے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے سوال ہی نہیں کیتا کہ اللہ دے نبی تانوں معراج ہویا تے کس تاریخ نو ہویا، صحابہ نے پیارے پیغمبر علیہ السلام دا معراج بیان کیتا تابعین دی جماعت نو۔ تابعین نے سوال نہیں کیتا کہ اللہ دے نبی نو معراج کس تاریخ نو ہویا، بس کہن والیاں نے کہہ دیتا، کسی نے رجب دا مہینہ کہہ دیتا، کسی نے شعبان دا کہہ دیتا، کسی نے کہا ہجرت تو پہلا واقعہ پیش آیا، کسی نے کہا ہجرت تو بعد واقعہ پیش آیا۔ تو مختصر بات یہ وے کہ جدی تاریخ رب ذوالجلال نے نہیں دسی، سانو بھی پوچھن دی ضرورت۔ بعض لوگ انہوں کفر اسلام دی جنگ بنا لیندے نے کہ لو جی فلانے نے معراج شریف دے موقع تے بتیاں نہیں لائیاں، او تے نبی پاک نال محبت ہی نہیں کردا، او تے نبی پاک نال پیار ہی نہیں کردا، او تے معراج نو مندا ہی نہیں۔ ایسی کوئی بات نہیں۔ کیوں کہ قیامت والے دن اللہ دی ذات نے حساب لینا ہے تے اپنے بندے کو لوگ کدے مطابق لینا ہے؟ بولو۔ تے جیڑی گل اللہ نے قرآن وچ دسی نہیں او دے بارے سوال ہونا ہے؟ دسو ہاں والا ہونا ہے سوال؟ تے جدو قرآن وچ دسے ہی نہیں گیا قیامت والے دن سوال ہی نہیں ہونا، تے پھر بندہ مجرم کیویں ہو گیا؟ اللہ اکبر۔ مجرم کیویں بنیا؟ مجرم ایویں بنیا کہ جڑا کام اللہ دے رسول نے نہیں دسیا او پیا کردا ہے، جڑا طریقہ اللہ دے رسول نے نہیں دسیا او طریقہ پیا اپناندا ہے، حالانکہ اے ماحول آپ دے دور وچ ہے ہی نہیں سی۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا تے ماحول اے سی کہ آپ غم زدہ سن، پریشان سن۔ بچپن دے اندر ہی اللہ دی ذات نے باپ دا سایہ اٹھا لیا، تھوڑی دیر گزری تے ماں بھی دنیا تو چلی گئی، دادا بھی دنیا تو چلا گیا۔ پھر ایک وقت آیا کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ دی ذات نے نبوت دے نال ہمکنار فرمایا،
لوگاں نے پریشان کیتا، تانے مارے، مینے مارے، اس قدر تانے تے مینے مارے کہ معاذ اللہ محمد صلی اللہ علیہ وسلم اپنے باپ دادا دے دین تو پھر گئے نے، منحرف ہو گئے نے، انہاں نو اپنے باپ دادا دا دین وارا نہیں کھاندا۔ کسے نے جناب ساحر کیا، کسے نے مجنون کیا، کسے نے دیوانہ کیا، کسے نے جادوگر کیا، جو جو کسے دے منہ دے اندر آیا وہ کہندا گیا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام یہ سارے دکھ برداشت کر دے گئے۔ پھر آپ نو ایک انتہائی زیادہ سخت دکھ پہنچیا کہ آپ دا چچا دنیا تو چلا گیا، آپ دی غمخوار بیوی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا بھی دنیا تو چلیاں گئیاں۔ جدوں آپ انتہائی پریشان ہوئے، اللہ نے فرمایا آؤ محبوب تانوں سیر کروائیے، آؤ تانوں سیر کروائیے۔ تے شاعر نے اپنے انداز ترجمانی کی تھی نا کہ پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا دیا، پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا دیا، گھٹنوں چلے تو دادا بھی راہی عدم ہوا، گھٹنوں چلے تو دادا بھی راہی عدم ہوا، چلنے لگے تو مادر و ام ہو گیا جدا، ایک ایک کر کے یہ سایہ اٹھتا چلا گیا، ایک ایک کر کے یہ سایہ اٹھتا چلا گیا۔ سائے پسند نہ آئے، پروردگار کو بے سایہ کر دیا اس سایہ دار کو۔ اللہ اکبر۔ آپ پریشان نے، غم زدہ نے، فرمایا محبوب آؤ تو انہوں سیر کروائیے۔ آج بھی ساڑھے ہاں ماحول ہے نا کہ جڑا کوئی پریشان ہوندا تے انہوں اندھ نے چلو آئی تھوڑا جا پھر ٹوریا، تیرا کوئی ذہن ہولا ہو جائے۔ تے اللہ فرماتے نے محبوب انہاں نے تو انہوں بڑا پریشان کیتا ہے، ستایا، آؤ تو انہوں اسی ستا آسمانہ دی سیر کروانے ہیں۔ فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ فرمایا پاک او ذات جن نے سیر کروائی راتوں رات اپنے بندے نو مسجد حرام تو لے کے مسجد اقصی تک الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ نے اس آیت دے اندر سیر دا مقصد بھی بیان کر دیتا ہے۔ محبوب اسی تو انہوں سیر کروا رہے ہیں، سفر کروا رہے ہیں، فضول کروا رہے، فضول سفر کرن تو منع فرمایا گیا۔ فرمایا فضول سفر نہ کریا کرو، بے مقصد سفر نہ کریا کرو۔ کئیاں دی عادت ہوندی ہے نا گڈی لے لئی تے بس پھر چڑھ گیا ہوا دے گھوڑیاں تے، کدی این ہو تے کدی این ہو۔ فرمایا جڑا بلا وجہ سفر کردا ہے، سفر عذاب دے حصیاں دے وچوں ایک حصہ ہے، سفر عذاب دے حصیاں دے وچوں ایک حصہ ہے۔ ایویں شوقیہ سفر نہ کریا کرو، با مقصد سفر کریا کرو۔ تو فرمایا کہ محبوب اسا تانوں سفر کروانا ہے، اسا تانوں سیر کروانی ہے، بے مقصد نہیں کروانی۔ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ فرمایا اس سفر دا مقصد بڑا خاص ہے۔ آج دے مسلمان نو پوچھو نا معراج کیوں کروایا گیا، یہ مقصد کی ہے؟ آندا نہیں مینوں صرف بتیاں لان دے ہی پتا ہے، بتیاں لان دے ہی بس پتا ہے، تو جنہیں بتیاں نہیں لائیاں وہ تے فتوے لان دے ہی پتا ہے بس، اگے مینوں کوئی پتا نہیں۔
اللہ فرماندے نے الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا، محبوب توانو سیر کروان دا سب تو وڈا مقصد اے اسی توانو اپنیاں نشانیاں دکھلانا چاہنے ہیں، اسی توانو اپنیاں نشانیاں دکھلانا چاہنے ہیں۔ معراج دا پورا واقعہ الف تو لے کے یا تک سارے دا سارا واقعہ اللہ دیا نشانیاں دے نال بھرپور ہے، بھریا پیا ہے۔ اللہ نے قدم قدم تے اپنے محبوب پیغمبر نو نشانیاں دکھلائیاں نے، فرمایا اسی توانو سیر جڑی ہے فضول نہیں کروا رہے بلکہ بڑی با مقصد سیر کروا رہے ہیں۔ لنوریہ من آیاتی انہو هو السمیع البصیر۔ فیصلہ ہو گیا، اسا تو انہوں سیر کروانی ہے۔ فرمایا جبریل جی رب جلیل کی آرڈر ہے، جلدی جا محبوب نو لے کے آ۔ جبریل آئے، پیارے پیغمبر علیہ السلام آرام فرما رہے ہیں، آپ نو جگایا گیا، بیدار کیتا گیا، آپ نو اٹھا کے بیت اللہ دے اندر لے آندا گیا، آپ دا سینہ چاک کیتا گیا، سینہ چاک کر کے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ایک سونے دا تھال لے آندا گیا، اس سونے دے تھال دے اندر میرا سارا دل جڑا سینے دا سامان جڑا اس سونے دے تھال دے اندر رکھ دیتا گیا، زمزم دے پانی نال توتا گیا، اس دل نو ہی توتا، میرے سینے نو ہی توتا، پھر انہاں ساریاں چیزاں نو اپنی جگہ تے فٹ بھی سلائی بھی لگا دیتی۔ سلائی لگائی تو محبوب اٹھ کے کھڑے ہو گیا، کہ دل دا جڑا آپریشن کروا کے آئے کھلوندا ذرا کیوں جی، وہ تے مہینہ منجی تو نہیں اٹھتا۔ تو اللہ نے کی آکھیا سی لنوریہ من آیاتنا، محبوب اسا تو انہوں نشانیاں وخانیاں نے، تے سب تو پہلی نشانی کی دکھلائی کہ سینہ چاک کر دیتا گیا، زمزم دے پانی نال تو دیتا گیا، ایمان تے حکمت دے نال بھر دیتا گیا، دوبارہ سلائی لگا دیتی گئی ہے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اسی محبوب دے سینے تے اے سلائی دے نشان ویکھیا کر دے ساں، اسی محبوب پیغمبر دے سینے تے اے سلائی دے نشان ویکھیا کر دے ساں۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا سینہ صاف ہو جاندا ہے، براق لے آندا جاندا ہے۔ آپ فرماندے نے اے براق خچر نالوں چھوٹا ہے تے گدے نالوں بڑا ہے۔ آپ فرماندے نے جدوں میدے تے سوار ہون لگا تے انہیں تھوڑا جا اچھلنا کودنا شروع کر دیتا۔ جبریل آندے نے اے براق ٹھہر جا، تینوں نہیں پتا اج تو پہلا تے اج تو بعد اے دے نالوں ودیا سوار تیرے تے ہونا ہی کوئی نہیں۔ اینی گل براق نے سنی ہے تے پسینے نال شرابور ہو جاندا ہے، براق پسینے ہو جاندا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام اس براق تے سوار ہو جاندے نے، تے براق لفظ بنیا برق چوں، برق دا معنی بجلی، تے پھر ایک بجلی نہیں، فرمایا براق انتہائی تیز ترین بجلی۔ آ جڑی بجلی ہے نا ساڑھے ہاں 220 والی، اب ماڑا جا ہاتھ لاؤ ہاں یارا، توڑ پور گھوم جاندے نے کہ نہیں؟ تے او جڑی اتنی تیز ترین بجلی او دی کیفیت ہے وے کہ آپ فرماندے نے جتھوں تک نظر جاندی ہے نا اوتھے جا کے دا پہلا قدم ٹکدا ہے، اوتھے جا کے دا پہلا قدم ٹکدا ہے۔ بیت اللہ تو لے کے بیت المقدس تک 40 راتاں دا سفر ہے، 40 دن تے 40 راتاں بندہ سفر کردا رہے تے پھر بیت المقدس پہنچدا ہے۔ تے اللہ نے کنی دیر وچ پہنچایا؟ اسرا بعبدہ لیلاً، رات دے کے حصے دے اندر محبوب پیغمبر براق تے سوار ہو کے بیت المقدس پہنچ جاندے نے۔
اے زمینی سیر کروائی گئی ہے 40 دناں تے 40 راتاں دا ایک رات دے حصے دے اندر سفر کرنا، یہ بھی ایک اللہ دی بہت بڑی نشانی ہے۔ فرمایا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ رستے دے اندر نا چل دیا ایک نبی دی قبر آئی، ایک نبی دی، دسو گے والا کیڑے نبی دی؟ موسیٰ علیہ السلام دی۔ موسیٰ علیہ السلام دی قبر آئی، اللہ اکبر۔ آپ فرماتے نے کی ویکھیا کہ موسیٰ علیہ السلام نماز پڑھ رہے ہیں۔ موسیٰ علیہ السلام ہن کئیاں نے آکھنا پھر مولوی جی میں نبی زندہ ہے نا، مولوی جی نبی میرے زندہ ہے، مان گئے ہو نا، پھر اپنے منہ آکھیا جے نا نبی ویکھیا قبر چ زندہ نماز، اللہ اکبر۔ کتھے زندہ ہے؟ دعویٰ کی ثابت کیتا کتھے زندہ ہے؟ اچھا جدو اللہ دے نبی نے بیت المقدس نماز جا کے پڑھائی، ایک نبی نو پڑھائی کہ دو نو؟ سارے نو پڑھائی، تو پھر سارے بیت المقدس ہی زندہ ہوئے نا، پھر یہ بھی مان لو پھر کہ سارے بیت المقدس اندر بھی زندہ ہی نے۔ اچھا جڑے دنیا تو چلے گئے نا وہ تے قبر دے اندر دفن نے، بیت المقدس کیویں آ گیا؟ اصل دے اندر بات اے وے کہ واقعہ معراج سارے دا سارا معجزانہ طور تے بیان کیتا گیا۔ آپ دا یہ بہت بڑا معجزہ ہے، تے معجزہ دلیل ہوندا عقیدے دی، دلیل ہوندا عمل دی دلیل ہوندا نہیں۔ جے عمل دی دلیل ہوئے پھر سانوں بھی براق تے چڑھ کے جانا پائے گا۔ جے عمل دی دلیل ہوئے تے پیارے پیغمبر علیہ السلام دی انگلاں چوں کی نکلیا؟ پانی، تے سانوں بھی کڈ کے پھر وکھانا پے گا۔ معجزہ دلیل ہوندا عقیدے دی، اور کس عقیدے دی؟ کہ ساڈے منن وچ آئے نہ آئے، ساڈا ذہن تسلیم کرے نہ کرے، محبوب نے کہہ دیتا ہے تے بالکل حق سچ کہہ دیتا ہے۔ صرف عقیدے دی دلیل ہوندا ہے۔ تو اللہ دی مرضی ہے، اللہ چاہے تو وقتی طور تے موسیٰ علیہ السلام نو زندہ دکھا دے، کوئی حرج نہیں، جس طرح بیت المقدس دے اندر سارے نبیوں نو دکھایا گیا۔ اللہ اکبر، نماز پڑھ رہے نے، آپ نو دکھایا گیا، آپ اگے گزرے بیت المقدس پہنچے، آپ فرماندے نے جبریل نے میری سواری نو اس کنڈے دے نال بند دیتا ہے جس کنڈے دے نال سارے نبی سواریاں بندے رہنے۔ موسیٰ علیہ السلام دا قبر وچ ویکھنا وی نشانی، اور سواری نو کنڈے نال بننا وی، او کنڈا ویکھنا وی۔ تے اللہ نے کیا کیا سی لِنُرِيَهُ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ نشانیاں دکھلاندے جا رہے ہیں، جبریل محبوب نو سفر کرواندے جا رہے ہیں، تے شاعران دا عرض کیتی جبریل سوہنے نو آ کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در تے ہے براق آیا، واگاں پھڑن نو غلام آ گیا ہے، جا اقصاچ پہنچے نبی سن پیارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، تے جبریل نبیاں نو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے۔
سواری کنڈے دے نال بند دیتی گئی، بیت المقدس دے اندر داخل ہوئے، اللہ نے سارے نبیاں نو جمع کیتا، امامت مصلی امامت تے پیارے پیغمبر علیہ السلام نو کھڑا کر دیتا گیا، آپ نے نماز پڑھائی، آپ نے نماز پڑھائی تے ساڈا عقیدہ ثابت ہو جاندا ہے، جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا، جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا، کوئی مصلی دے اُتے کھلوئی نہیں سکدا۔ اے ساڈا عقیدہ، جتھے نبی بھی ہون او نبی بھی مصلی تے کھلو سکدے۔ اے اج دے مولوی دا حوصلہ ہے، آپ نو حاضر ناظر بھی سمجھدا ہے، موجود بھی سمجھدا ہے تے مصلی تے بھی۔ آپ نے نماز پڑھائی، نماز پڑھا کے فارغ ہوئے تو پھر کیا دسو گے والا؟ نہیں تساں کتھے دسنا والا، وہ تو میں دسنا تانوں۔ آپ دے سامنے مہمان نوازی پیش کیتی گئی، دودھ دا پیالہ، بولو این دیاں گلاں تے نہ دسی دیاں، شراب دا پیالہ، نماز پڑھان تو بعد مہمان نوازی کرنا، آپ ہی تہاں دس دیتا۔ تساں بھی کدی ہر نماز تو بعد آکھیا والا کاری صاحب آؤ تو چاہ پیائی ہے، ہر نماز تو بعد دی گل پیا کرنا۔ اللہ اکبر۔ فرمایا دو چیزاں پیش کیتیا گئیاں، دودھ دا پیالہ پیش کیتا گیا، شراب دا پیالہ۔ پیارے پیغمبر علیہ السلام نے دودھ پی لیا تے جبریل نے فرمایا محبوب تساں دودھ پیتا تے تواڈی امت ہدایت روے گی، اگر تسی شراب پی لیندے تے تواڈی امت گمراہ ہو جاندی۔ کئیاں نے کہنا سی مولوی جی ویکھیا نا پھر اللہ دے نبی نے بھی پیتی سی، شراب پیتی سی، انہاں نوں اے نہیں سمجھ نہیں سی آنی کہ او تے جنت چوں آئی سی۔ انہوں نے یہ نہیں کہنا ویکھو جی آپ نے بھی پیتی سی شراب پینی بھی، ہاں جائز۔ فرمایا تہاڈی امت گمراہ ہو جاندی۔ محبوب تساں دودھ پی لیا، اللہ اس قوم نو دودھ پین والا، کئی قوم نو الٹیاں ہوندیاں نا دودھ دا ناس ہونا کہیں، ہاں فاسٹ فوڈ کھان والی قوم، اے والا کیویں دودھ پی سکدی؟ تو پیارے پیغمبر علیہ السلام نے دودھ پیتا، زمینی سفر مکمل ہویا تے پھر آسمانی سفر شروع کر دیتا گیا۔ آپ فرماندے نے اوری جا بھی مینوں چڑھایا گیا، بلند کیتا گیا، پہلے آسمان تک پہنچایا گیا۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے زمین تو لے کے پہلے آسمان تک فاصلہ 500 سال دا، پھر پہلے آسمان دا موٹا لینٹر 500 سال دا، 1000 سال دا فاصلہ چند منٹاں سکنٹاں دے اندر پہلے آسمان تے پہنچے، نشانی نالوں کٹ، لِنُرِيَهُ من آیاتنا، یہ ساریاں دیاں ساریاں نشانیاں ہی نے، جماعت کروانا بھی نشانی ہے، کنڈے نال سواری بننا بھی نشانی ہے، آسمان دیاں بلندیاں تک جانا بھی نشانی ہے۔ تے کئی آندے نے بجر ہو گیا آسمان دے جا کوئی نہیں سکتا، آجی بشر ہو کے آسمان تے جا کوئی نہیں سکتا، واقعتاً جا کوئی نہیں سکتا، پر جنہوں اللہ پہنچائے ہاں انہوں روک کوئی نہیں سکتا، جنہوں اللہ پہنچائے انہوں روک کوئی نہیں سکتا۔ محبوب گیا نہیں بلکہ لے جایا گیا ہے۔ پہلے آسمان دا جا کے دروازہ کھٹکھٹایا، دربان نے پوچھا کون؟ فرمایا جبریل۔ دربان پوچھ رہا کلہ ہی ہو؟ جبریل کلہ ہی ہے، اگے تے آندا جانا ہے،
تے کلا ہی ہونا تے اج بھی کلا ہی ہے۔ تے جبریل آندے نے نہیں میں کلا نہیں، آئے کون نے؟ فرمایا محمد صلی اللہ علیہ وسلم میرے نال نے۔ تے اگلی گل سونے دے پانی نہ لکھن دے قابل دربان پوچھ دے اے آپ آئے نے کہ بلائے گئے نے؟ اے آپ آئے نے کہ بلائے گئے نے؟ جبریل آندے نے آئے نہیں بلکہ بلائے گئے نے۔ بشر ہو کے آسمان تے جا کوئی نہیں سکدا، جنوں رب لے جائے انہوں روک کوئی نہیں سکدا۔ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ پہلے آسمان تے پہنچے تے بابا جی آدم علیہ السلام دے نال ملاقات ہوئی۔ جبریل نے تعارف کروایا، جبریل نے تعارف کروایا تے پیارے پیغمبر علیہ السلام نے بابا جی نو سلام کیتا تے بابا جی نے سلام دا جواب دیتا تے بابا جی آندے نے سنا پترا ٹھیک ٹھاک ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ فرمایا جی ہاں۔ بابا جی آدم علیہ السلام سجے ویندے نے تے مسکرانا شروع کر دیندے نے تے کھبے ویندے نے تے رونا شروع کر دیندے نے۔ جبریل نو پوچھیا گیا جبریل بابا جی نو کی مسئلہ ہے؟ سجے پاسے ویندے نے تے مسکرائی جاندے نے۔ جبریل آندے نے اللہ دے نبی سجے پاسے جنتیاں دیاں روحاں نے، سجے پاسے اپنی اولاد جنتی ویندے نے تے مسکرانا شروع کر دیندے نے، تے کھبے پاسے جہنمیاں دیاں روحاں نے۔ جدوں بابا جی دی اولاد نہ جہنمیاں روحاں تے پیندی ہے تے رونا شروع کر دیندے نے۔ کون آندا باپ نو اولاد دا دکھ نہیں ہوندا؟ کون آندا باپ نو اولاد دا دکھ نہیں ہوندا؟ باپ پی جاندہ گھٹ جاندہ دبا جاندہ، سمجھدا کہ میں اپنی اولاد دے سامنے رواں گا آنسو بہاواں گا تے انہاں دے حوصلے ٹوٹ جان گے۔ کون آندا باپ دا دکھ نہیں ہوندا، باپ نو دکھ نہیں ہوندا؟ بابا جی آدم علیہ السلام اپنی جہنمی اولاد ول ویندے نے تے زارو کتار رونا شروع کر دیندے نے۔ لِنُرِيَهُ مِنْ آیَاتِنَا، اللہ اپنیاں نشانیاں دکھلائی جاندے نے۔ پہلے آسمان تو اور بلند کیتا گیا، دوسرے آسمان تے پہنچایا گیا۔ 1000 سال دا پھر سفر چند لمحاں دے اندر طے کر کے دوسرے آسمان تے پہنچے۔ جدوں دوسرے آسمان تے پہنچے عیسیٰ علیہ السلام دے نال تے یحییٰ علیہ السلام دے نال ملاقات ہوندی ہے۔ سلام کیا جاندا ہے، اہلن سہلن مرحبا کیا جاندا ہے۔ آپ فرماندے نے بھائی جان سناؤ تہاڈا کی حال ہے؟ پیارے پیغمبر علیہ السلام نے ایک اور وضاحت بھی کر دیتی ہے، فرمایا دوسرے آسمان تے 2 خالہ زاد بھائیاں دے نال میری ملاقات ہوئی ہے، ایک عیسیٰ علیہ السلام دے نال اور یحییٰ علیہ السلام دے نال۔ اے بھی اللہ دی نشانی ہے کہ ہر آسمان تے ایک ایک نبی دے نال ملاقات ہوئی، لیکن دوسرے آسمان تے یہ بھی اللہ دی نشانی۔ تیسرے آسمان تے پہنچے تے یوسف علیہ السلام دے نال ملاقات ہوندی ہے۔ چوتھے آسمان تے جاندے نے تے ادریس علیہ السلام دے نال ملاقات ہوندی ہے۔ 5ویں آسمان تے جاندے نے ہارون علیہ السلام دے نال ملاقات ہوندی ہے۔ ہر نبی دے نال تعارف بھی ہو رہا ہے، ہر نبی نال دعا سلام بھی ہو رہی ہے، حال چال بھی پوچھیا جا رہا ہے۔ جدوں 6ویں آسمان تے پہنچے، 6ویں آسمان تے حضرت موسیٰ
علیہ السلام دے نال ملاقاتاں ہوئیاں، حال احوال پوچھے، حال احوال دریافت کیتے نے۔ پیارے پیغمبر علیہ السلام ستویں آسمان دی طرف جان لگے نے تے موسیٰ علیہ السلام دیاں اکھاں چو آنسو آ جاندے نے۔ جبریل آندے نے موسیٰ توانوں کی ہویا، توانوں کی ہویا، کیوں رونا شروع کر دیتا جے؟ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے میں کوئی غم نہیں کر رہا، میں کوئی دکھ نہیں کر رہا، میرے تے آنسو خوشی دے آنسو نکل رہے نے کہ اے نوجوان آیا سب نالوں بعد وچ، لیکن قیامت والے دن اے دی امت سب نالوں بہتی ہوئے گی۔ آئے سب تو بعد نے لیکن امت سب نالوں زیادہ ہوئے گی۔ ستویں آسمان تے چلے جاندے نے، ستویں آسمان تے جا کے ابراہیم علیہ السلام دے نال ملاقات ہوندی ہے۔ ابراہیم علیہ السلام بیت المعمور دے نال ٹیک لگا کے بیٹھے نے۔ اے بیت المعمور کیڑا بیت المعمور ہے؟ بیت اللہ دی عین سید دے اتے بیت المعمور جدا طواف فرشتے کر دینے۔ 70,000 فرشتہ اس بیت المعمور دا طواف کردہ تے جیڑا ایک واری کر لیندا دوبارہ واری آوندی، دوبارہ واری نہیں آوندی۔ آپ فرماندے نے مینوں اور بلند کیتا گیا، سدرۃ المنتہا تے پہنچا دیتا گیا۔ سدرۃ المنتہا آخری اسٹیشن، آخری سٹاپ، جیڑا فرشتہ تھلیوں اتے جاندا سدرۃ المنتہا تو اگے جا سکدا تے سدرۃ المنتہا دے اتے وے دفتر لوہے محفوظ دا جدے اندر سارے کھاتے تقدیر دے اللہ دی ذات نے رکھے نے۔ فرمایا منو اور بلند کیتا گیا حتیٰ کہ اس دفتر دے کلمہ دے چلن دی آواز مینوں سنائی دیتی گئی ہے۔ اللہ اکبر۔ تے جڑے اس دفتر چو پیغام لے کے آندے نے نا، او فرشتے سدرۃ المنتہا کراس کر کے تھلے آ سکدے تے تھلے تاں جا سکدے۔ اے رب نے وچ ایک آخری سٹاپ بنایا جنوں سدرۃ المنتہا کیا جاندا ہے۔ او بیری دا درخت، آپ فرماندے نے او بیری دا درخت بھی ایڈا آلہ تے شاندار ہے، او دے پتے جڑے نے ہاتھی دے کان دے برابر نے، اور او دے بیر ہجر علاقے دے مٹکے دے برابر نے۔ اینے وڈے بیر اور اتنے بڑے پتے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے پھر اس سدرۃ المنتہا نو مزید مزین کیتا جاندا ہے۔ پہلے ہی بڑی خوبصورت بیری ہے، اے دے حسن دے اندر اور اضافہ کر دیتا جاندا ہے۔ آپ فرماندے نے اینی پیاری ہو جاندی ہے بیری، اینی خوبصورت بیری ہو جاندی ہے کہ دنیا دا کوئی انسان اے دا حسن بیان کر سکدا ہی نہیں۔ کسے انسان دے وس وچ ہے ہی نہیں کہ اس بیری دا حسن بیان کر سکے۔ ایسے جگہ تے جبریل نے اپنا آپ ظاہر کیتا، اصلی شکل دے اندر جبریل ظاہر ہو جاندا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے دوسری مرتبہ اس جبریل نو اصلی حالت دے اندر ویکھیا۔ آپ فرماندے نے اے دے 600 پر نے، کنے 600 پر، تے جہاز دے صرف 2 ہوندے نے تے بادل کراس کر جاندا ہے، تے جدے 600 پر نے او دا اپنا حجم اور اپنا جسہ اور او دی اپنی جسامت کتنی بڑی ہوئے گی، اتنی بڑی جسامت۔ فرمایا وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَىٰ، سارا آسمان ہی جویں بھریا۔ تے آپ فرماندے نے مینوں جبریل دے قریب کر دیتا گیا۔ ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا، اینا جبریل میرے قریب ہو گیا، اینا قریب ہو گیا کہ صرف 2 کمانہ دا فاصلہ باقی رہ گیا۔ آپ جبریل دے قریب ہوئے،
جدو جبریل دے قریب ہوئے سدرۃ المنتہا نو مزید مزین کر دیتا گیا تے پھر کی ہویا فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا، اللہ دی ذات نے وحی نازل کر دیتی، محبوب پیغمبر دے نال گفتگو کیتی بذریعہ وحی دے ذریعے آپ نال گفتگو کیتی۔ کئی ایویں ہی آندے نے لو جی جبریل نے اتھے آپ دا ساتھ چھڑ دیتا، فرمایا محبوب تسی اگے جاؤ میرے پر سڑ دینے، اللہ دے نبی نے جا کے اللہ نے جپی پا لے، انا للہ و انا الیہ راجعون۔ آپ کو لو پوچھا گیا اللہ دے نبی کیا تساں اللہ دی ذات نو حالت بیداری دے اندر دیکھیا؟ فرمایا او نور اونوں میں کیویں ویکھ سکنا وا؟ حالت بیداری دے اندر میں اپنے رب نو، ہاں ایک مسئلہ یاد رہے، خواب دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے اپنے رب دا دیدار کیتا، خواب دے اندر اپنے رب دا دیدار کیتا، لیکن حالت بیداری دے اندر نہ زمین تے نہ آسمان تے نہ سدرۃ المنتہا تے نہ معراج دے موقع تے کسے موقع تے بھی حالت بیداری دے اندر دیدار کیتا۔ اے اعزاز اے مرتبہ اللہ نے صرف متقی لوگاں واسطے رکھیا، ایمانداراں واسطے، کہ جدوں سارے جنت میں چلے جان گے، جنت دیاں نعمتاں انہاں نوں مل رہیاں ہون گیاں، اللہ پوچھن گے دسو کمی ہے جے کوئی؟ تے ایک ہی کہن گے کمی کوئی نہیں، تے پھر اللہ فرمان گے ایک نعمت اجے میں تواڈے کولوں چھپا کے رکھی ہے، اللہ اکبر۔ پھر اللہ پردے ہٹا کے اپنا دیدار کروان گے تے آپ فرما دے نے سارے جنتی اللہ نو اینج ویکھن گے جویں تسی 14ویں رات دا چن ویندے ہو۔ فرمایا فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا، ایسے موقع تے آپ ول وحی کیتی گئی، وہ وحی کیتی، کیڑیاں باتاں ہوئیاں، کیڑی گفتگو ہوئی، واپسی دا سفر کس طرح ہویا، وہ انشاءاللہ آئندہ خطبہ جمعہ دے اندر بیان کرانگا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب